السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت. بازار تو سجا دیے ہم نے میلاد مصطفیٰ کے لیے، بازار تو سجا دیے ہم نے میلاد مصطفیٰ کے لیے، پیغام مصطفیٰ کیا ہے یہ ہم نے بھلا دیا۔ ذی وقار بزرگوں، بھائیوں، دوستوں، اسلامی روحانی پردہ نشین ماؤں، معززات، مکرمات، عزتاں، ادباں، احترامات لائق اسلامی روحانی پردہ نشین بہنوں، اللہ رب رحمان دی مقدس کلام دے دو مقامات احباب دے سامنے تلاوت کیتے نے، اور ان دونوں مقامات سے اللہ رب رحمان نے جس بات دا تذکرہ اور اعلان فرمایا ہے وہ میرا اج دا موضوع ہے۔ اشتہارات سے تساں پڑھ چکے ہو، گزشتہ جمعے میں اعلان بھی کیتا سی کہ آئندہ جمعے انشاءاللہ میرا موضوع ہوئے گا عید میلاد منان والیاں دے دلائل اور انہاں دا شرعی جائزہ، شرعی حیثیت۔ تو بھائیوں، صاحبوں، ساتھیوں، 12 ربیع آیا اور گزر گیا۔ 12 ربیع والے دن صرف لاہور اندر ہی نہیں بلکہ پورے پاکستان اندر، اور پھر پوچھو تے پورے ایشیا اندر رسول محترم صلی اللہ علیہ وسلم دی محبت دی آڑ اندر آ کے جو میرے پاک نبی علیہ الصلاۃ والتسلیم دی توہین اور گستاخی کیتی گئی ہے، ایسی گستاخی اور ایسی توہین دی جرت شاید اج تک کافر بھی نہیں کر سکیا۔ تیرے ملتان دے اندر
ایسے 12 ربیع نو جشن عید میلاد النبی دے نام تو ایک سٹیج سجایا گیا، جس سٹیج تے دوشیزہ ینگ نوجوان ایک لڑکی خوبصورت ترین نیم عریاں لباس پہنا کے، لباس ایسا کہ جیدے بارے میرے پاک نبی علیہ الصلاۃ والتسلیم نے آج تو 1400 سال پہلے اعلان فرمایا سی، صحیح مسلم اندر موجود ہے، نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کأسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن رائحہا۔ رسول محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو ایک وقت آئے گا، ایک زمانہ آئے گا، ایک دور آئے گا، اس دور اندر عورتاں نے لباس پہنے ہوئے گا، پہن کے بھی ننگیاں ہون گیاں۔ یہ میرے پاک نبی دی حدیث ہے، اور میں حدیث سے کلمات دے سادہ الفاظ اس سے سادہ زبان اندر یہ احباب نو سنانا چاہنا، بغیر کسے تعویل دے، بغیر کسے پردے دے، بغیر کسے ہیرا پھیری کیتیاں، پردہ شردہ پا کے الفاظ نو ذرا اچھے انداز اندر بیان کرن دی کوشش جی میں کیتی جاندی، اللہ جی انہوں اچھے انداز نال بیان کرو۔ میں سمجھنا میرے پاک نبی دی الفاظ تو اچھا لفظ کائنات اندر کوئی ہو سکدا۔ تو میرے محبوب نے فرمایا کاسیاتن، وہ لباس پہنن والی ہون گیاں، پہنن دے باوجود عاریاتن، ننگیاں ہون گیاں۔ مطلب کی ہوئے گا؟ ممیلاتن مائلاتن، لوگ میرے وال مائل ہون، میں لوگاں وال مائل ہواں۔ رؤوسہن کأسنمۃ البخت المائلہ، اور انہاں دے سراں تے بالاں دے جھولے انج کیتے ہون گے جویں بخت نسل دے اٹھاں دیاں کوہاناں ہوندیاں نے۔ میرے محبوب فرماندے نے لا یدخلن الجنہ ولا یجدن ریحہا، ایسیاں عورتاں جنت جانا تے دور دی گل ہے، جنت دی ہوا بھی نہیں پان گیاں، جنت دی ہوا بھی نہیں آئے گی۔ ایسا لباس جی دے اندر جسم سارا نظر آ رہا سی، ہاف بازو اور پورے بازو تے مہندی لگا کے، پھول بنا کے، سر ننگیاں کر کے، چہرہ ننگیاں کر کے، ادھا گڑا ننگیاں کر کے اسٹیج تے بٹھائے، نال ایک کرسی خالی چھڑیے، اور ساری دنیا جان دیئے کیوں چھڑیے؟ ذرا آنکھیں بند کریں، تصور کی زندگی میں آ کے انتظار کریں، محبوب تشریف لا رہے ہیں ابھی ہماری مجلس کے اندر۔ یہ کرسی کن کے لیے چھوڑی ہے؟ محبوب کائنات کے لیے۔ وہ آئیں گے اور اس لڑکی کے ساتھ والی چیئر پہ بیٹھیں گے۔ یہ بیٹھنے والی کون ہے؟ یہ جنت کی حور بنا کے بٹھائی گئی ہے محبوب کائنات کے لیے، اور سامنے لڑکیاں اور لڑکے ڈانس کر رہے ہیں، ویڈیوز بن رہی ہے، کیمرے لگے ہوئے ہیں، تصاویریں بن رہی ہیں، کائنات کو یہ منظر دکھایا جا رہا ہے۔ اور ایمان والو ذرا گریبان میں نظر دوڑا کے اپنے ایمان کو جھنجھوڑ کے بتلاؤ کہ اس سے بڑی گستاخی میرے نبی کی کوئی اور ہو سکتی ہے؟ اور ایک گستاخی جشن عید میلاد النبی دے نام تو میرے محبوب دے نال عشق اور محبت اور پیار دے نام تو کیتی گئی۔ کتے خاکے پہ بن دے نے، اور کتے میرے محبوب نو مجلساں اور محفل اندر بلایا جا رہا ہے، اور کتے آمد دے انتظار ہو رہے نے، کتے دنیا تے ہوراں بنا کے، ماڈل بنا کے پیش کیتے جا رہے نے، اور پھر کہندے نے اسی مسلمان ہیں۔ یہ وہ مسلمان ہیں جنہیں دیکھ کر شرمائیں یہود، ظاہر میں ہو نصارہ، تمدن میں ہنود۔ میرا عنوان عید، جشن عید میلاد النبی منان والیاں دے دلائل، اور پھر دی شرعی حیثیت کی۔ گزشتہ جمعے تسی سنے ہیں میرے پاک نبی علیہ السلام دے دنیا تو جان تو 400 سال بعد اندر ایجاد ہوئی تے شیعہ نے ایجاد کی تھی، جنہاں نے لباس شیعہ دا پہنے سی وچوں یہودی سن، اور پھر ختم ہو گئی۔
پھر 700 سال بعد زانی اور عیاش قسم دے بادشاہ ایجاد کی تھی جنہوں اج اسی دین دا رنگ دے کے دین سمجھے اور مولوی دلائل پیش کر دینے نو دین بنان واسطے لوگاں دے سامنے انہوں دین بنا کے پیش کرنے واسطے میں ان دلائل دی ذرا شرعی حیثیت دسنا چاہنا. یقیناً کوئی بھی ایسا عمل جنہوں نیکی کیا جائے, جنہوں ثواب کیا جائے, جنہوں دین آکھیا جائے, وہ بغیر دلیل تو تے نہیں نہ ہو سکتا. دلیل تے دینی پیندی ہے. وہ خواہ مسلک بریلوی ہوئے, مسلک دیوبند ہوئے, مسلک او شیعہ ہوئے, وہ کسے بھی فرقے نال تعلق رکھن والا ہوئے, اینا تے وہ ضرور کہے گا مولوی جی کوئی ثبوت تے پیش کرو, کوئی کہانی سنا دیو, کوئی قصہ سنا دیو, کسے بابے دریا چ ڈوبی, کسے کنارے لا چھڑی, اور کسے 200 میل دور ایتھے بیٹھے کشتی بنیر جناب کنارے لائیے تو دے سر چ کٹا پہ گیا. مولوی جی کوئی دلیل تے پیش کرو, کوئی جوڑ توڑ تے لاؤ. پھر مولویاں جوڑ توڑ لائے اور دلیل پیش کی تھی قرآن پاک اندروں. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریاء دے مبارک سینہ تے آن والا قرآن خالق کائنات دا قرآن کہندا ہے قل بفضل اللہ وبرحمتی فبذالک فلیفرحوا. حضرات سننا ذرا توجہ دے نال, مالک کائنات دے قرآن دا 11واں پارا, سورت دا نام سورہ یونس, اور سورہ یونس دی 58 نمبر آیت ہے. مالک کائنات دا قرآن اعلان کردا ہے, خالق کائنات نے فرمایا لوگو آؤ ذرا توجہ فرمائیے, اللہ ذوالجلال دے قرآن تے غور کرنا. مالک کائنات نے فرمایا قل, اے میرے پاک نبی اعلان کر دیو. اے مولوی دلیل دینا چاہتا ہے جشن عید میلاد النبی نو ثابت کرن دی, جیڑی عید میرے پاک نبی دے دنیا تو جان تو 400 سال بعد یہودیاں نے ایجاد کی تھی. حضرات اس عید نو دین کہنا چاہتا ہے, انہوں میرے پاک نبی دا دین ثابت کرنا چاہتا ہے, اسلام ثابت کرنا چاہتا ہے. اور وہ بھی قرآن پاک دے اندروں قرآن پاک دی آیت پڑھی ہے. قرآن کہندا ہے قل, اے میرے پاک نبی لوگاں نو اعلان کر دیو بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا. اے نبی لوگاں نو اعلان کر دیو اللہ دے فضل اور اللہ دی رحمت دے نال خوش ہو جاؤ. ایدا لفظی معنی اے وے اللہ دے فضل تے اللہ دی رحمت دے نال خوش ہو جاؤ. لیکن مولوی یہ معنی نہیں کردا. مولوی جدو یہ عید پڑھدا ہے تے ملا ثابت کردا ہے, ادو مولوی کہندا ہے کہ اللہ کہہ رہے نے اللہ دے فضل تے اللہ دی رحمت دی خوشی مناؤ. پھر پوچھئے مولوی جی فضل دا کی معنی ہے, رحمت دا کی معنی ہے؟ تے مولوی ہولی جی کہندا ہے فضل دا معنی نبی, رحمت دا معنی نبی دی ولادت. اوے نبی دے میلاد دی خوشی مناؤ. حضرات سننا ذرا توجہ دے نال, اللہ پاک دا قرآن کوئی معمولی کتاب نہیں, خالق کائنات دا قرآن اللہ ذوالجلال دی کلام, اے فہم و فراست والا, اے بلاغت والی کلام جی دے بارے مالک کائنات نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. فرمایا کائنات دے لوگو اے ایسی کتاب ہے نہ اے دے اندر لفظاں دا کوئی ہیر پھیر, نہ زبراں تے زیراں دا کوئی شک, نہ رکوعاں تے سپاریاں دا کوئی شک ہے, نہ صورتاں دا کوئی فرق آیا ہے, نہ شداں تے مداں دی کوئی کسر چھڑی ہے. لا ریب فیہ, لا ریب تے بے عیب کتاب ہے. سونیاں ذرا توجہ کرنا, اے کتاب اتری کتھے وے, میں صدقے جاواں قربان جاواں. اللہ ذوالجلال نے قرآن پاک اندر فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ. اینو فرشتے لے کے آئے, اینو جبریل لے کے آئے, اللہ دے نوری ملائکہ لے کے آئے, اور کتھے لے کے آئے؟ میرے پاک نبی دے پاک سینہ تے لے کے آئے. علم نشرح
شرح لک صدرک، اس مبارک سینے تے قرآن اتریا ہے۔ لوگوں ذرا توجہ کرنا، اللہ نے قرآن اتاریا محبوب دے سینے تے اتاریا، پھر ایمان نال دسو اس قرآن نو میرے پاک نبی تو زیادہ اس کائنات اندر کون جاندا ہے سوائے میرے پاک نبی دے؟ جنی فہم و فراست، جن شعور دے نال اور جنی گہرائی اندر جا کے میرے پاک نبی قرآن نو جان دے نے، اس کائنات اندر اللہ نے کوئی چیز پیدا ہی نہیں فرمائی، کوئی انسان، کوئی حیوان، کوئی درند، کوئی پرند، کوئی مخلوق پیدا نہیں فرمائی جیڑی میرے پاک نبی تو زیادہ قرآن نو سمجھ دی ہوئے۔ سننا ذرا غور کرنا، پھر قرآن دی تفسیر کردا ہے۔ ذرا مولوی جی پچھلی آیت بھی پڑھ لو، مالک کائنات نے اس تو پچھلی آیت اندر فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظہ، کائنات دے لوگو اللہ ذوالجلال دا قرآن کہندا ہے تواڈے کول نصیحت آ گئی۔ نصیحت کتھوں آئی ہے؟ مر ربکم، تواڈے رب کولوں، تواڈے رب والوں تواڈے کول ایک نصیحت آ گئی۔ وشفاء لما فی الصدور، اور اللہ نے تواڈے سینیاں واسطے شفا نازل کر چھڑی ہے۔ اور سنو شفا کیڑی شے بن کے آئی، اللہ والوں نصیحت کیڑی شے بن کے آئی۔ قرآن دا دوسرا مقام کہندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، صدقے جاواں پروانیاں قرآن کہندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، میں تواڈے سینیاں دا دی شفا قرآن نو بنا کے نازل کیتا ہے، میں تواڈے واسطے رحمت قرآن نو بنا کے نازل کیتا ہے۔ ایک اور مقام اللہ ذوالجلال دے قرآن دا، خالق کائنات نے فرمایا وَلَوْ جَعَلْنَاهُ قُرْآنًا أَعْجَمِيًّا لَقَالُوا لَوْلَا فُصِّلَتْ آيَاتُهُ أَأَعْجَمِيٌّ وَعَرَبِيٌّ قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاءٌ، فرمایا میرے پاک نبی انہوں کہہ دیو میں قرآن نازل کیتا ہے ہدایت بنا کے، شفا بنا کے، رحمت بنا کے نازل کیتا ہے۔ حضرات میرے پاک نبی دی تفسیر جناب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، محبوب کبریا دی تفسیر جناب ہلال بن یساع بیان کر دے نے، جناب قتادہ بیان کر دے نے، میرے پاک نبی دے چچیرے بھائی عبداللہ بن عباس بیان کر دے نے، جناب زید بن اسلم بیان کر دے نے، امام ابن جریر، امام ابن کثیر، امام ابن عربی حضرات اور امام بغوی رحمہم اللہ، ان سارے مفسران نے قرآن پاک دی اس آیت دے وچوں فضل اور رحمت تو مراد کی لے ہے، کہندے نے فضل تو مراد اسلام ہے، رحمت تو مراد اللہ دا قرآن۔ کیوں؟ اللہ دا قرآن خود کہندا ہے قرآن رحمت بن کے آیا، قرآن شفا بن کے آیا، اللہ دے نبی خود کہندے نے قرآن رحمت بن کے آیا ہے، قرآن شفا بن کے آیا ہے۔ اور ایتھے فرمایا گیا قل بفضل اللہ وبرحمتی، اللہ دے فضل اور اللہ دی رحمت نال فبذالک فلیفرحوا، لوگو خوش ہو جاؤ، اللہ نے فضل کیتا ہے یعنی اسلام دی دولت نال مالا مال کیتا ہے، لوگو خوش ہو جاؤ، اللہ نے رحمت کیتی ہے یعنی قرآن نازل کیتا ہے۔ میں صدقے جاواں پروانے قرآن و سنت دیا، غور کرنا ذرا توجہ کرنا، اگر بالفرض مولوی جی دی گل من ہی لئیے، لو جی مولوی جی فضل تو مراد نبی تے رحمت تو مراد نبی دی ولادت، ذرا ایمان نال دسنا جدو میرے نبی پیدا ہوئے نے اودوں رحمت بنے سن یا جدو نبی بڑے نے اودو رحمت بنے سن؟ میں تے قرآن دا مطالعہ کیتا ہے، میں سارا قرآن پڑھے ہے، تفسیر پڑھی ہے، مختلف تفسیراں پڑھیاں نے، ترجمہ
پڑھیا ہے اے لوگوں بلکہ پڑھیا ہی نہیں میں تے اللہ دی رحمت دے نال ایک بار نہیں دو بار نہیں تین بار نہیں میں تے کئی دفعہ قرآن پاک دی تفسیر پڑھا بھی چکے ہاں ترجمہ بھی پڑھا چکے ہاں میں تے قرآن پاک اندروں ایک کوئی ایت ویکھیے جتھے اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ خالق کائنات نے فرمایا لوگو جدو میرا محبوب پیدا ہویا ادوں رحمت نہیں بلکہ جدو نبی بنے ہیں میں ادوں رحمت بنایا ہے صدقے جاواں پروانیاں اگر میرے پاک نبی دی ولادت رحمت ہوندی یقیناً اللہ ولادت والے دن نو کنفرم کر دیندے تیرے امام احمد رضا خان بریلوی نے اپنی کتاب ملفوظات اندر لکھیا ہے فتاوی رضویہ اندر لکھیا ہے محبوب کائنات 8 ربی نو پیدا ہوئے اور تو جلوس کڑنا ہے 12 ربی نو پروانے اپنے امام دے نال اتفاق کر اور کئیاں نے لکھیا 9 نو پیدا ہوئے کئیاں لکھیا 12 نو پیدا ہوئے کئیاں لکھیا 2 نو پیدا ہوئے اختلاف دا ایمان ہے اللہ نے میرے محبوب دی ولادت نو او حیثیت نہیں دیتی جڑی محبوب دی بیست نو حیثیت دیتی ہے تے بیست ہوئی ہے 40 سال دی عمر اندر جدو اللہ پاک نے نبوت عطا کی تھی پھر مالک کائنات نے فرمایا میں آدم نبی نو عیسیٰ نبی نو موسیٰ نبی نو ابراہیم خلیل نو میں موسیٰ کلیم نو میں عیسیٰ روح نو میں اسماعیل زبی نو میں اپنے اسحاق پیارے نو میں یعقوب تے یوسف پیارے نو سارے نبیاں نو نبوتاں دتیاں نے خاص علاقیاں واسطے خاص لمٹ تے خاص وقت واسطے پر سونیا جدوں تیری واری آئی ہے 40 سال دی عمر ہوئی ہے نبی نو اللہ پاک نے نبی بنا کے میرے پاک نبی تے نبوت جناب اتار کے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا اے میرے پاک نبی میں تینوں ساری کائنات واسطے بشیر بھی بنایا نذیر بھی بنایا ساری کائنات واسطے اور پھر گل سنو اگلی گل نالے ساری کائنات واسطے نالے جب تک دنیا ادوں تک میں صدقے جاواں قربان جاواں محبوب دی نبوت بیست نبوت رحمت بیست رحمت آپ دی ولادت رحمت نہیں حضرات گل سننا ذرا پیار دے نال تے جڑا معنی مولوی نے کیتا ہے اے تحریف فی القرآن یعنی قرآن نو اپنے مطلب دے مطابق بدل لینا اپنے الو نو سیدھا کرنے واسطے قرآن نو بدلن دے مترادف ہے مولوی جی جڑا قرآن اندر تحریف کرے او دا امام نال تعلق کوئی نہیں غور کر توجہ کر نالے عاشق رسول دے دعوے کرنا ہے نالے محب رسول دیاں جھنڈیاں لانا ہے نالے 12 ربی نو میرے پاک نبی دی ولادت تے پیار تے عقیدت تے محبت اندر دیکھاں اتارنا تے بازار سجانا ہے اے غور کر کے تے ایسا عمل کر کے تو اسلام تو تے خارج نہیں ہو رہا سنو سنو قرآن مالک کائنات دا خالق کائنات محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے کول صحابی آئے آندے نے سونیا مکہ دے مشرکاں نے بڑا ظلم کیتا ہے سونیا دعا کر دیو اللہ انہاں نو تباہ و برباد کر دے اے مار دے نے بڑے ظلم بڑے کر دے نے زیادتیاں کر دے نے سونیا انہاں نے بلال دا جسم چھلنی کر چھڑیا خبیب دا جسم چھلنی کر چھڑیا میرے پاک نبی دے عمار تے بڑا ظلم کیتا ہے سونیا انہاں واسطے بد دعا کر دیو میں صدقے جاواں محبوب نے کی فرمایا آپ فرماندے نے انی
لم ابعث لعانا وانما بعثت رحمہ۔ کائنات دے لوگو مینوں جدو رب نے نبی بنایا سی اس واسطے نہیں سی بنایا کہ میں لوگاں واسطے لامتاں دیاں دعاواں کراں، لامتاں بھیجاں، بلکہ رب نے نبی اس واسطے بنایا ہے کہ میں لوگاں واسطے رحمت بن جاواں، صدقے جاواں، قربان جاواں۔ رحمت میرے نبی دی بعثت ہوئی، رحمت میرے نبی دی نبوت ہوئی، ولادت نہیں۔ مولوی جی جے منانا چاہنا ہے پھر نبوت والی ڈیٹ منا جدن میرے محبوب تے پہلی وحی نازل ہوئی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے، پھر مولوی جی دوسری دلیل دینے نے، دوسری دلیل سننا ذرا۔ آمدے نے جناب عباس رضی اللہ تعالی عنہ، میرے پاک نبی دا چاچا ہے عباس، جناب بخاری دی حدیث پیش کردا ہے، اندر صحیح بخاری دی صحیح حدیث ہے، جناب عباس نو خواب آیا، خواب اندر عباس دا بھائی ابو لہب جو کہ میرے محبوب دا چاچا سی، عباس بھی میرے پاک نبی دا چاچا ہے، ابو لہب بھی میرے پاک نبی دا چاچا ہے۔ ابو لہب مر گیا، دنیا تو چلا گیا، بے ایمان ٹر گیا۔ سننا ذرا توجہ دے نال، جناب عباس نو خواب آیا، لیکن خواب کدوں آئی؟ جدوں عباس مسلمان نہیں سن ہوئے، اجے دار الکفر اندر نے، کفر دی حالت اندر عباس نو خواب آیا۔ خواب اندر ابو لہب ملیا، جناب عباس پوچھ دینے، اوے ابو لہب تو تے دنیا تو چلا گئے ہیں، دنیا تو ٹر گئے ہیں، سنا تیری قبر دی زندگی کیسی ہے، سنا تیری آخرت دی زندگی کیسی ہے؟ ابو لہب کہندا ہے بھائی جان میں قبر اندر بڑی سختی جھیل رہا، بڑیاں مصیبتاں تے بڑیاں تکلیفاں نے، پر جدوں سوموار دا دن ہوندا ہے، ہر سوموار والے دن مینوں اس انگلی اور انگوٹھے دے درمیان وچوں اے انگوٹھا تے انگوٹھے دے نال والی انگلی اے دے درمیان اندروں ایک روایت ہوندا ہے مینوں دودھ ملدا ہے، دوسری روایت وچوں ہوندا ہے مینوں پانی ملدا ہے، میں صدقے جاواں تے عذاب ہلکا ہو گیا۔ اس توجہ کرنا پروانے آندا میرا عذاب ہلکا ہو گیا۔ ہن مولوی یہ خواب سنا کے کہندا ویکھو جی ابو لہب کافر ہے، جے کافر دا عذاب آپ دی پیدائش والے دن صرف اس وجہ تو ہلکا ہو گیا کہ جدن میرے پاک نبی پیدا ہوئے سن، ابو لہب دی لونڈی سویبہ نے آ کے ابو لہب نو خبر دیتی تواڈے گھر بھتیجا پیدا ہویا ہے، تواڈے بھائی عبداللہ دے گھر اللہ نے بیٹا پیدا کیتا ہے۔ جدوں یہ گل جناب آ کے سویبہ نے ابو لہب نو سنائی، ابو لہب نے انگلی دا اشارہ کر کے آکھیا جا میں تینوں آزاد کیتا۔ انہیں نبی دی ولادت دی خوشی اندر اپنی لونڈی آزاد کیتی تے انو اس انگلی وچوں دودھ ملدا ہے، تے جدو اسی نبی دی جناب ولادت والے دن جشن مناواں گے، دودھ دیاں سبیلاں لاواں گے، پانی دیاں سبیلاں لاواں گے، دیگاں اتاراں گے، نبی دا جلوس کڈاں گے، پھر سانو کی ملے گا؟ مولوی جی ثابت ہو گیا میرے پاک نبی دا جلوس، اللہ میری توبہ، میرے پاک نبی دی ملاد ثابت ہو گئی۔ حضرات ذرا غور کرنا، اے دلیل دیتی ہے مولوی صاحب نے، میں کیا مولوی جی غور کرنا خواب کینوں آیا ہے؟ اخے جناب عباس نو، تے خواب اندر کون آیا ہے؟ ابو لہب۔ ابو لہب کون سی؟ کافر۔ جنہوں خواب آیا او کون سی؟ اخے او بھی کافر۔ کافر نو خواب آیا تے کافر ملیا، اوے کافر ملیا کافر نو خواب اندر، تے کافر نو خبر پیا سناندا ہے۔ امام نال دسو ہاں کافران دے خواب دین بن سکدے نے؟ کافر نو ملیا، کافر نہیں سمجھ آ رہی، بڑے تڑلے نال دلیل پیش کر دینے مولوی، اور بڑی جناب وزن پا کے لوگاں نو کہندے نے بخاری دی حدیث ہے جناب عباس نو خواب آیا، خواب اندر اپنے بھائی ابو لہب نو ویکھیا، ابو لہب نے خبر دیتی مینوں سوموار والے دن ایس انگلی اور انگوٹھے دے درمیان چو دودھ ملدا ہے کیونکہ میں لونڈی آزاد کیتی ہے نبی دی ولادت دی خوشی اندر، لہذا جو نبی دی ولادت دی خوشی منائے گا او دی قبر آسان ہو جائے گی، او دی آخرت آسان ہو جائے گی۔
میں کیا مولوی جی خواب ویکھن والا بھی کافر، خواب اندر آن والا بھی کافر، کافر نو کافر ملیا، کافر نے کافر نو خبر دیتی، کافر نے کافر نو خواب سنایا۔ جے کافران دا خواب دین بندا ہے تے پھر مولوی جی کلا ملادی دین نہیں، پھر میں ہزاراں چیزاں تینوں ثابت کر کے دینا جڑیاں کافراں نو ستے ہویاں خواب ہوندیاں نے۔ کئی کافر تے راتی ستے ستے خواب ویندے نے اسی سویرے پاکستان مٹا دینا صفائے ہستی تو، کیوں جی؟ کئی کافر خواب ہیں وہ ستے نہیں، کئی کافر تے جاگدیاں بھی خواب ویندے نے۔ انڈیا دا مودی او بے ایمان او ڈیلی ایسے خواب ویندا ہے، امریکہ دے ظالم بے ایمان ڈیلی خواب ویندے نے اسی پاکستان نو مٹا دینا ہے، اسلام نو مٹا دینا ہے، افغانستان نو مٹا دینا ہے، اسی دنیا تو کعبۃ اللہ نو مٹا دینا ہے، مسجد نبوی نو مٹا دینا ہے۔ جویں اسی کائنات اندر ظلم پہ کرنے اسی کوئی مسلمان نہیں چھڑنا۔ ایمان نال دسو گا پھر افغانستان وچ کون مٹیا؟ خواب تے اونا ویکھیا سی مٹان دا، مٹیا کون ہے؟ کافراں دے خواب دین بن دے۔ مولوی جی ہور دلیل لے کے آؤ، کافراں دے خواب دلیل نہیں بن دے۔ تے نالے اگلی گل سنو، قرآن سچا ہے کہ کافر؟ قرآن سچا ہے کہ کافر؟ قرآن وعدہ اعلان پیا کردا ہے تے کافر دا صرف خواب ہے۔ قرآن کی کہندا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ غور کریں قرآن پاک دی اس صورت اللہ فرماندے نے ابو لہب ہلاک ہو گیا۔ تبت یدا ابی لہب، ابو لہب دے ہاتھ ٹوٹ گئے، ہاتھ تباہ و برباد ہو گئے۔ انگلاں سر تے ہوندیاں نے کہ اکھاں تے متھے تے؟ انگلاں کتھے ہوندیاں نے؟ انگوٹھا کتھے ہوندا ہے؟ کیوں جی؟ کدے ویکھیا جے کسے بندے دا انگوٹھا نک تے لگیا ہوئے، کسے بندے دیاں انگلاں متھے تے لگیاں ہون؟ انگلاں کتھے ہوندیاں نے؟ کیوں جی؟ ایک ہاتھ اندر پانچ تے دوہاں اندر۔ اللہ فرماندے نے یدا ابی لہب، ایک نہیں ابو لہب دے دوویں ہاتھ ٹوٹ گئے، دوویں ہاتھ تباہ و برباد ہو گئے۔ اوہ جیدہ ہاتھ ہی نہیں رہا او دیاں انگلاں کتھوں نے؟ تے جیدیاں انگلاں کوئی نہیں انہوں دودھ کتھوں ملدا ہے؟ ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے اقبال، مقدر تو ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ نہیں ہوتے۔ اوے تو لکیراں وینا ہے، نجومیاں نو وکھانا ہے میرے نصیب دس، میرے مقدر دس، تو وکھانا ہے انہاں نو اپنے ہاتھ دیاں لکیراں دس میریاں کنیاں شادیاں ہون گیاں، کنے بچے ہون گے، کیڑی بیوی فرما بردار تے کیڑی لٹن آئی ہوئے گی، دس میری حقیقت کی ہے، مالدار ہونا ہے کہ غریب ہونا ہے؟ جنہاں دے ہاتھ نہیں ہوندے او بھی دنیا تے زندہ نے، نصیب تے انہاں دے بھی ہے نے، او بھی رات نو کھا کے سوندے نے، چلے آ کیڑیاں بھلیکھے اندر۔ ابو لہب دے تے ہاتھ ہی کوئی نہیں، پھر دودھ کتھوں ملدا ہے؟ ایویں کافراں دے خواباں پیچھے نہ لگ، قرآن کہندا ہے او دے ہاتھ ٹوٹ گئے تے جناب کافر دا خواب کافر نو کہندا ہے کہ مینوں دودھ ملدا انگلاں وچوں، جدوں ہاتھ ہی کوئی نہیں پھر انگلاں کتھوں؟ جدوں انگلاں کوئی نہیں پھر دودھ کتھوں؟ ایدا مطلب ہے مولوی نے ٹکوانج ریڑیا ہے، مولوی نے مسئلہ نہیں ٹکسلا چھڑیا ہے، مولوی نے لوگاں دی اکھاں وچ کٹا پایا ہے۔ ذرا اگلی دلیل سننا، قرآن پاک کہندا ہے اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامۃ وزنا۔
مالک کائنات نے فرمایا لوگو جنہ لوگاں نے میرے قرآن نو جھٹلایا جنہ نے میرے پاک محمد نو جھٹلایا او کروڑا حالت نیکیاں کر دے رہے ہون فحبطت اعمالهم انہاں دے سارے عمل دنیا تے ہی تباہ ہو گئے فحبطت اعمالهم انہاں دے عمل دنیا تے ہی تباہ ہو گئے فلا نقیم لہم یوم القیامت وزنا قیامت والے دن انہاں دا کوئی وزن نہیں ہونا اگر انہیں وہ چنگا عمل کیتا ہے محبوب دی ولادت دی خوشی اندر انہیں اپنی لونڈی نو آزاد کیتا ہے اے پروانے پر اے تے غور کر انہیں میرے محبوب نے جدو نبوت دا اعلان کیتا ہے آپ نے فرمایا قولو لا الہ الا اللہ کلمہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے اے ہوئی تے ابو لہب سی جنہیں میرے پاک محمد نو گاڑیاں کڑیاں اور اودوں آکھیا تبن لکا یا محمد نعوذ باللہ آندہ ہے محمد تیرے ہاتھ ٹوٹ جان میرے مالک نے اسمان تو اعلان فرمایا اوے تو تے میرے محمد نو کہنا ہے تیرے ٹوٹ جان سن پھر میرا عرش تو اعلان تبت یدا ابی لہب و تب نبی نو تے بددعاواں دینا تو سمجھ تیرے ٹوٹ گئے نے میں صدقے جاواں پروانے امام نال دسی جنہیں بعد اندر کفر کیتا ہے او دیاں پہلیاں نیکیاں کسے کام آوندیاں قرآن کہندا جنہیں کفر کیتا ہے میری آیتاں دا جنہیں کفر کیتا ہے میرے نبی دا او دے سارے نیک اعمال ختم ہو جان گے ہن اے تے مریا ہے میرے نبی نو گالاں دے کے اے تے مریا ہے میرے پاک نبی نو بد دعاواں دے کے اے تے مریا ہے میرے محبوب دی گستاخی کر کے تو ہجے بھی ایدیاں نیکیاں دی قبر اندر امید رکھنا ہے سن ذرا توجہ دے نال تیسری دلیل مولوی جی جناب دلیل پہ پیش کر دینے کہندے نے لوگو سنو ذرا توجہ دے نال 40 سال عمر ہو گئی میرے پاک نبی دی اللہ نے 40 سالاں بعد نبوت دے نال سرفراز کیتا ہے اللہ نے نبوت عطا کی تھی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو آپ نبی بن گئے نبی بنن تو بعد میں اگلے دن ایک مولوی سن رہا سا طاہر الپادری سنیا جے کدے سنیا جے نا اتھوں دا ہی ہے وہ کہہ رہا سی کافی ساری کتاباں دا ٹیر لایا تو دلیلاں کڑ کڑ پیش پیا کردا سی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا میلاد خود منایا کیویں بھی کہندا جی 40 سال عمر ہو گئی 40 سالاں تو بعد آپ نے اپنا عقیقہ کیتا ہے کی کیتا ہے عقیقہ پھر وہ ثابت کر رہا ہے عقیقہ کہندے نے اس دعوت نو جڑی دعوت ولادت دی خوشی اندر ہوئے اور ولیمہ کہندے نے اس دعوت نو جڑی شادی دی خوشی اندر ہوئے تے حدیث الفاظ نے عقا دے کہ آپ نے عقیقہ کیتا ہے 40 سالاں تو بعد لہذا آپ نے ولادت دی خوشی منائی ہے کیونکہ عقیقہ ہوندا ہی ولادت دی خوشی دا ہے تو آپ نے ولادت دی خوشی دی دعوت کی تھی کدوں 40 سالاں تو بعد نبوت ملن تو بعد لہذا آپ نے منایا ہے تے اسی بھی منانے ہیں ملا ثابت ہو گیا کیوں جی ہو گیا کہ نہیں وہ صحیح کہندے نے وہابی گستاخ نے ہم منکرو وہ ہوندے تھے اچھے تو جناب لالا ہو جانی سی انہوں کہنے منکر نے اے ماندے نہیں نبی نو قرآن نو نہیں ویکھو نبی دی حدیث سنا رہے مول صاحب ماندے نہیں اوتھے تے جناب لالا تے سبحان اللہ تے الحمدللہ تے نعرہ حیدری تے پتہ نہیں کی کچھ آیا کیوں جی ملا ثابت ہویا نا لیکن اس حدیث دا سرے تو وجود ہی کوئی نہیں پہلی بات ثابت ہی نہیں وہ حدیث من گھڑت موضوع لیکن اگر بالفرض مان لئیے مولوی جی دیاں گلاں مان لیے چلو جی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 40 سال تو بعد آپ نے اپنا عقیقہ کیتا ہے کہندا ویکھو جی آپ دا عقیقہ تے آپ دے دادا نے کر چھڑیا سی 7ویں دن اور ساری دنیا ماندی ہے میں بھی پچھلے جمعے دسیا سی کہ آپ نے 7ویں دن عقیقہ سردار عبد المطلب نے آپ دا عقیقہ کر چھڑیا سی عقیقہ تے ہو گیا سی پھر 40 سالاں بعد یہ کی ہویا ہے یہ آپ دا میلاد ہویا آپ دا چلو مولوی جی مان لینے ہویا ہے آپ دا میلاد ہویا ہے کنے سالاں بعد 40 سالاں بعد تے 40 تو بعد پھر کنے سالاں بعد 40 تو بعد پھر نہیں ہویا 40 سالاں بعد اگر حدیث صحیح مان بھی لئیے حدیث ہی سن سرے تو صحیح کوئی نہیں بالکل موضوع تے من گڑد اگر مان لئیے بھی صحیح ہے
تے پھر مولوی جی 40 تو بعد 41ویں سال، پھر 42ویں سال، پھر 43ویں سال، 44ویں 45ویں 63 سال تک میرے نبی زندہ رہے۔ تیرے عقیدے دے مطابق اجے فوت نہیں ہوئے، آج تک زندہ نے۔ پھر ایس سال نبی نے جڑا منایا ہے او دا کی کوئی ویڈیو بخاؤ، کوئی کلپ بخاؤ، کوئی او دا ثبوت بخاؤ، کیونکہ ہن دور ویڈیو تے آڈیو دا ہے حضرات، میڈیا دا دور ہے۔ ہن تے نبی دی ویڈیو بننی چاہیے کیونکہ نبی زندہ نے۔ آپ نے جڑا ایس سال میلاد منایا ہے او کتھے وے؟ صدقے جاواں پروانیاں، اگر اے میلاد سی پھر 1 سال کیوں منایا ہے؟ ہر سال کیوں نہیں منایا؟ تے مولوی پھر تو ہر سال کیوں منانا ہے؟ تو بھی 40 سالاں بعد 1 باری منایا کر، تو کیوں ہر سال منانا ہے؟ تے دوسری گل سننا ذرا توجہ دے نال، انتہائی توجہ دے نال گل سننا ذرا حضرات۔ میں میرے پاک نبی علیہ السلام تے لائے گئے ان الزامات دی وضاحت کرنا چاہنا۔ جے میرے پاک نبی نے 40 سالاں بعد عید میلاد دا جشن منایا ہے، کیونکہ مولوی جی واضح طور تے کہندے نے جشن عید میلاد النبی، پھر اس عید دیاں رکعتاں کنیاں پڑھائیاں سن؟ اے تے دس چھڑیا جے کہ محبوب نے 40 سال بعد عید میلاد منائی ہے، عقیقہ تے دسیا ہے، لیکن جڑی عید پڑھائی سی او دیاں رکعتاں کیوں نہیں دسیاں؟ او کیڑی جگہ تے پڑھائی سی؟ اس عید دا ٹائم بھی دسو، او دیاں رکعتاں بھی دسو، او دے احکامات بھی دسو، او دیاں تکبیراں بھی دسو، کیونکہ میں کہنا میرے پاک نبی نے عید الفطر پڑھائی ہے، میں او دا ٹائم بھی دسنا، او دیاں تکبیراں بھی دسنا، او دے احکام بھی دسنا، حدیثاں بھی پیش کرنا، اور اے بھی ثابت کرنا میرے پاک نبی نے ہر سال عید الفطر پڑھائی ہے، ایس جگہ تے پڑھائی ہے، ایس ٹائم تے پڑھائی ہے، اور اینا تکبیراں دے نال پڑھائی ہے۔ حضرات پھر عید الاضحیٰ پڑھائی، تکبیراں دسیاں، رکعتاں دسیاں، وقت دسے، احکام دسے، دن دسے، تاریخاں دسیاں، ہر ایک گل دسیے۔ تے ذرا ایمان نال مولوی جی اگے بڑھو، پھر وضاحت کرو ایدیاں رکعتاں کنیاں نے، ایدیاں تکبیراں کنیاں نے، ایدا ٹائم کی ہے، ایدی احکامات کی نے، آن تے جان دا طریقہ کی ہے۔ اور میرے نبی نے عید الفطر پڑھی ہے، جان لگیا مٹھی چیز کھا کے گئے نے، عید الاضحیٰ پڑھی ہے، واپس آ کے گوشت کھادا ہے۔ پروانے ذرا تو بھی ہمت کر، جرت کر، دس ذرا عید میلاد النبی جان لگیا محبوب کی کھا کے گئے نے، آن لگیا کی کھادا ہے؟ میں صدقے جاواں ایدا وجود ہی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ، کیونکہ میرے پاک نبی نے 40 سالاں تو بعد اپنا عقیقہ کیتا ہی کوئی نہیں۔ تے جے من لئیے کیتا ہے تے پھر 1 باری کیتا ہے تاکہ شک دور ہو جائے، آن والی امت نو اے شک نہ رہ جائے پتہ نہیں نبی دا عقیقہ ہویا ہے کہ نہیں، کیونکہ سردار عبد المطلب نے کیتا سی، ادوں نبوتی ہور سی، ادوں دوری جہلیت دا سی۔ محبوب نے اپنی نبوت اندر اپنا عقیقہ کیتا ہے کہ نہیں، اے شک دور کرنے واسطے آپ نے اپنا عقیقہ کیتا ہوئے گا۔ اے بھی اس شرط دے نال اگر حدیث صحیح مان لی جائے، لیکن مولوی جی حدیث تے وجود ہی کوئی نہیں۔ جلدی دے نال مولانا پھر بولے میں نے قرآن دی کو اور دلیل میں پیش کرنا، میں کہا پیش کرو جی۔ قرآن پاک دی آیت پڑھی سورہ آل عمران دی، اور جناب 3 پارے دے آخری رکوع دی پہلی آیت مولوی جی کہنے نے قرآن کہندہ ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ۔ اندر عالم ارواں اندر اللہ نے سارے نبیاں کو وعدہ لیا سی، میرے محمد دے دور اندر اگر تسی آ گئے یا تواڈے دور اندر میرا محمد آ گیا، تسی کی کرنا ہے؟ لا تؤمنن بی ولا تنصرن، 2 کم کرنے نے، نالے نبی تے ایمان لے آنا ہے، نالے نبی دے دین دی مدد کرنی ہے۔ مولوی کہندے اسی بھی 2 ہی کرنے ہاں، نالے نبی تے ایمان لے آئے ہاں، نالے سال بعد دین دی مدد کرنے ہاں۔ میں کیا مولوی جی ایک باری قرآن دی آیت پھر پڑھ لو، قرآن دی آیت پھر غور کر لو۔ اللہ نے امتاں نو آکھیا سی کہ نبیاں نو تو نبی ہے کہ امتی، اللہ نے کنوں آکھیا سی تے مولوی نبی ہے کہ امتی؟
مدد کرن دا حکم نبیاں نو سی لا تؤمنن بی ولا تنصرن اللہ نے نبیاں نو فرمایا سی ایمان بھی لیاونا ہے تے مدد بھی کرنی ہے ذرا ہمت کریا جے اپنے محلے دے مولوی صاحب نو پوچھنا جا کے مولوی جی مدد نبیاں نو آکھی گئی ہے کہ تینو یقیناً کہے گا ایتھے حکم نبیاں نو آیا ہے پھر مولوی جی تسی نبی ہو کے امتی آپ خود کہے گا میں امتی ہاں پھر ایدہ مطلب ہے حکم تینو نہیں لیکن اگر بالفرض تیرے کہن دے مطابق اسی مان بھی لئیے حکم ڈائریکٹ تینو آیا ہے کہ تو میلاد منا کے ہی نبی دے دین دی مدد کرنی ہے پھر مولوی جی ذرا غور کرنا کیا نبی دی زندگی اندر اے دن آیا سی کہ نہیں اے مدد والا دن میرے محبوب دی زندگی اندر اے 63 دفعہ آیا ہے تو اڈے مطابق آج تک اے دن بار بار نبی دی زندگی اندر آ رہا ہے کیونکہ تو اڈے مطابق تے محبوب فوت ہی نہیں ہوئے جبکہ قرآن کہندا انک میت و انہم میتون وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی آقابکم قرآن کہندا ہے محبوب فوت ہو گئے نے اور تو کہنا زندہ ہے جس زندہ نے تے آج تک اس دن تو لے کے جس دن آپ پیدا ہوئے آج تک ذرا اندازہ لا کنے 100 سال بن دے نے تے مولوی جی انی دفعہ اے دن محبوب دی زندگی اندر آیا 23 دفعہ نبوت والی زندگی اندر آیا 2 دفعہ اے ہوئی دن ابو بکر دی حکومت اندر آیا 10 دفعہ عمر دی حکومت اندر آیا 12 دفعہ عثمان دی حکومت اندر آیا حضرات سننا ذرا توجہ نال 5 دفعہ علی دی حکومت اندر آیا 1 دفعہ حضرت حسن دی حکومت اندر آیا 20 دفعہ جناب معاویہ دی حکومت اندر آیا اور آخری صحابی جدو فوت ہویا ہے او دو 110 ہجری سی یعنی 110 سال صحابہ دے دور اندر اے دن گزرے آئے اور جدو آخری تابی فوت ہویا ہے 180 ہجری سی یعنی 180 دفعہ اے دن تابعین دی زندگی اندر جدو آخری تابی فوت ہویا ہے او دو 220 ہجری سی یعنی 220 سال تک اے دن بار بار آندا رہا مولوی جی کسے نے مدد نہیں کی تھی کیا او دو مدد دی لوڑ نہیں سی یا اے سارے نبی نال پیار نہیں سن کر دے کیوں جی او دو دین دی مدد دی لوڑ نہیں سی یا انہاں سارے نو نبی نال پیار نہیں سی جے مولوی آکھے پیار نہیں سی اے دا معنی مولوی صحابہ دا بھی منکر تابعین دا بھی منکر تبا تابعین دا بھی منکر اور جنہیں ابو بکر دا انکار کیتا وہ اسلام تو خارج جنہیں عمر دا انکار کیتا اسلام تو خارج جنہیں عثمان دا انکار کیتا اسلام تو خارج جنہیں علی دا انکار کیتا اسلام تو خارج جنہیں حسنین کریمین دا انکار کیتا اسلام تو خارج جنہیں معاویہ دا انکار کیتا اسلام تو خارج جنہیں امی عائشہ دا انکار کیتا جنہیں جناب حفصہ دا انکار کیتا جنہیں زینب رقیہ ام کلثوم دا انکار کیتا جنہیں طلحہ زبیر سعد و سعید امام دا انکار کیتا اور اسلام تو خارج ہے امام تو خارج ہے کرے ہم مولوی ذرا ہمت کہے انہوں نے پیار نہیں سی یا مولوی کہے وہ تو دین دی مدد دی لوڑ کیوں جی جدو مٹھی بار مسلمان کلے مدینے میں تے پوری دنیا کافران دی سی ادو لوڑ نہیں سی ہون لوڑ ہے جدو ہر گلی چ مسلمان موجود ہے ہر محلے چ مسلمان موجود ہے ہر ملک چ مسلمان موجود ہے ہون بہت ہی لوڑ ہے ادو لوڑ نہیں سی یقیناً ادو ضرورت بھی زیادہ سی تے او لوگ نبی نال پیار بھی تے پھر تھوڑا آگے چلیے نا تھوڑی ہمت کریے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع دا دن 70 دفعہ امام مالک دے دور اندر 47 دفعہ امام شافی دے دور اندر 55 دفعہ امام احمد دے دور اندر اے ہوئی دن 38 دفعہ آیا ہے سلطان باہو دے دور اندر اے ہو دن 67 دفعہ آیا ہے اور پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ
11ਵੀਂ والے پیر, کھیر والے پیر, حلوے والے پیر, وڈی 11ویں تے چھوٹی 11ویں, مولوی جی دے نام تے پیٹ تے پلیٹ چل رہا ہے. پیر صاحب دی زندگی اندر انہاں دی حکومت تے انہاں دے دور اندر اے دن 65 دفعہ آیا ہے. حضرات ذرا اگے چلیے, حضرت علی حجویری جنہوں تو المعروف داتا صاحب کہنا ہے, غور کرنا انہاں دی زندگی اندر اے کوئی دن جناب 62 دفعہ آیا ہے. بابا جی فرید پاک بدن والے انہاں دی زندگی اندر اے دن 70 دفعہ آیا ہے. انہاں سارے بزرگاں نے اپنے مریداں نو اعلان نہیں کیتا, مریدو کل نو نبی دا میلاد مناونا ہے, دودھ لے کے آیا جے, کھیر بناواں گے, کل نو نبی دا میلاد مناونا ہے, حلوے بناونے نے, ایتھے دیگاں چڑھن گیاں, جلوس نکلن گے. انہاں کسے نے نہیں منایا کی کہنا دین دی مدد دی لوڑ نہیں سی, یا انہاں سارے نو نبی نال پیار نہیں سی. جے تو آکھیں پیار نہیں سی اے دا مطلب ہے تو اپنے پیراں نال بھی مخلص نہیں, تے جے آکھیں مدد دی لوڑ نہیں سی پھر تیریاں پیراں دیاں محنتاں کدھر گئیاں. کدے کہنا کچے دھاگے نال 12 سال لٹکے رہے, کدے کہنا 40 سال انہاں چولہے دی پکی نہیں کھادی, اور کدے کہنا انہاں ملک چھڑ کے گھروں بے گھر ہو گئے, در بدار ہو گئی اسلام دی خاطر. جے لوڑ نہیں سی پھر کیوں گھر چھڈے نے. علی حجویری جناب کتھوں چلے تے کتھے آئے, بابا فرید کتھوں چلے تے کتھے آئے, اور تو کیڑی دنیا اندر پھرنا ہے. ذرا تھوڑا اگے چل, میرے پاک نبی دی ماں آمنہ دے زندگی اندر اے دن 6 دفعہ, سردار عبد المطلب آپ دے دادا دی زندگی اندر اے دن 8 دفعہ, چاچا ابو طالب دی زندگی اندر 10 دفعہ, چاچا حمزہ دی زندگی اندر 55 دفعہ, اور خود عباس رضی اللہ تعالی عنہ جنہوں تو کہنا خواب اندر ابو لہب ملیا سی, اس خود عباس رضی اللہ تعالی دی زندگی اندر اے ہوئی دن 85 دفعہ آیا ہے. میرے پاک نبی دے چاچا زبیر دی زندگی اندر 34 دفعہ آیا ہے. کی خیال ہے میرے پاک نبی دے چاچیاں دادیاں نو پیار نہیں سی تے آپ دی ماں نو, اے ماما والیو نصیباں والیو, ماں تو بڑھ کے کائنات اندر کوئی پیار کر سکدا, انہاں وچوں کسے منایا تے ثابت کرو. ذرا اگے چلیے, نبی صلی اللہ علیہ وسلم ساری زندگی ہر کام اندر خدیجہ نو یاد کر دے. ایک دن امی عائشہ کہہ بیٹھیاں, کہنے لگی حضور میں 17-18 سال دی ینگ لڑکی, سونے خدیجہ بڈھی 40-45 سال دی, جدوں بھی کوئی مسئلہ بندا ہے, جدوں کوئی خوشی آندی ہے, جدوں کوئی بہار دا موسم آندا ہے, تہاڈی زبان تے خدیجہ خدیجہ دا کلمہ جاری ہو جاندا ہے. سونیا ایک ہی گل ہے, خدیجہ میرے نالوں بہت ہی چنگی ہے. آپ نے فرمایا عائشہ اج گل کیتی ہو پھر نہ کری, جنی میری مدد خدیجہ نے کیتی اس کائنات اندر اللہ تو بعد کسے نے کیتی. جنہ میرا اوکھے ویلے ساتھ خدیجہ نے دیتا کسے ہور نے نہیں دیتا, اور میری ساری اولاد خدیجہ وچوں ہے. خدیجہ دے احساناں دے میں بدلے نہیں چکا سکدا, میں صدقے جاواں جب تک زندہ رہے نے. آپ جدوں بھی کوئی جانور ذبح کر دے آپ حصہ الگ کر لیندے, فرماندے عائشہ خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آؤ, اے خدیجہ دا حصہ ہے, میں صدقے جاواں قربان جاواں. اس خدیجہ دی زندگی اندر 25 دفعہ دن آیا, 25 دفعہ, یعنی میرے پاک نبی نال نکاح تو بعد 25 سال تک خدیجہ زندہ رہیاں نے. اے لوگو غور کرنا, 25 سالاں اندر ایک دفعہ بھی ثابت نہیں عائشہ نو کنا پیار ہے. آپ نو پوچھیا گیا سونیا کائنات اندر سب تو زیادہ پیار کی دے نال ہے, فرمایا مینوں عائشہ نال. سونیا مرداں وچوں فرمایا اندے باپ ابو بکر نال. 59 دفعہ ہوئی دن حضرت عائشہ دی زندگی اندر آیا ہے, 59 دفعہ, پر عائشہ تو ثابت کوئی نہیں. اماں جی حفصہ دی زندگی اندر اے دن 42 دفعہ, ماں جی زینب دی زندگی اندر 17 دفعہ, اماں جی سودا دی زندگی اندر 58 دفعہ. اوے لوگو انہاں بیویاں تو ثابت نہیں. چلو بیٹیاں وال چلیے, ساری کائنات جان دی ہے کہ بیٹیاں جنہ پیار باپ نال کائنات اندروں کوئی نہیں کردا, سب تو زیادہ پیار باپ نال بیٹی کر دیئے. اللہ جننے لوگ بیٹھے نے
جیدے کول بیٹیاں ہے نے نصیب اچھے کر دے اللہ بیٹیاں دے دکھاں تے پریشانیاں تو محفوظ فرما دے اللہ بیٹیاں نو لمبیاں ایمان والیاں زندگیاں دے دے اللہ بیٹیاں نو دنیا تے رنگ لا دے سونیا جیدے کول بیٹی کوئی نہیں ایک میرا بھائی میاں مشتاق اس مجلس اندر بیٹھا ہے بڑے دنوں تو بعد نہیں بلکہ میں تے کہاں گا بڑے مہینیاں تو بعد اج جمعہ پڑھنا آیا ہے او دے کول بیٹی کوئی نہیں دعا کرو اللہ میاں صاحب نو بیٹی عطا فرما دے سارے مل کے کہو اے بھی دعا کرو ہر جمعہ ایتھے پڑھن دی توفیق عطا فرما دے میاں صاحب روزیاں تو بعد میں نشا کے آج ہی آئے نے دعا کرو اللہ ہر جمعہ ایتھے پڑھن دی توفیق دے وے پڑھ دیتے ویسے میرا ایمان ہے پڑھ دے ہونگے انشاءاللہ پر ایتھے نہیں اللہ میاں صاحب نو ایتھے لے آوے نالے بیٹی دے وے کیا جی اللہ تنہوں نے ایک بیٹی دے کہہ دے ہو اوہ نبی سلم دیاں بیٹیاں آپ دی زینب رضی اللہ تعالی عنہ دی زندگی اندر ایک دن 30 دفعہ رقیہ دی زندگی اندر 22 دفعہ ام کلثوم دی زندگی اندر 25 دفعہ فاطمہ دی زندگی اندر 32 دفعہ حسن دی زندگی اندر 56 دفعہ حسین دی زندگی اندر 57 دفعہ ایک دن ہے ایمان نال دسو خان کسے نے منایا جے منایا تے ثبوت پیش کر دیو تے جے نہیں منایا تے پھر دسو ادو مدد دی لوڑ نہیں سی یا انہوں نبی نال پیار نہیں سی مولوی کہندا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ اے حکم ہے قرآن اندر مدد بھی کرو تے ایمان بھی لیاؤ اسی میلاد منا کے مدد کرنے ہیں دین دی کی خیال ہے انہوں خیال نہیں سی آیا کہ مدد انج کری دیئے یا تو انہاں ساریاں ہستیاں دا انکار کرو تے یا اپنا عقیدہ ٹھیک کر لو اور میں اگلے دن نا ایک میسج پڑھ رہا سا انہیں کیا بھی ایک بندہ سی ڈاکو چور لٹیرا لچا پرلے جہان دا انہوں اللہ نے ہدایت دیتی تے او بن گیا مومن تے جدوں بندہ اللہ والا آ جائے نا اللہ امتحانہ ازمائشاں چکی چو گزار دا ہے ازمائش آئی تے غربت بڑی آ گئی بہت زیادہ غریب ہو گیا بہت ہی غریب ہو گیا اینا کا غریب ہو گیا کہ ڈنگ دی روٹی بھی نہیں سی پک دی وہ ایک دن نہ گھروں باہر نکلیا تے سامنے دربار چلا گیا این سمجھ لو علی حجویری دربار تے فنوس لگا سی وڈا سارا سونے دا بنا کے نا فنوس لایا سی انہاں دربار وہ گیا انہیں جا کے فنوس لایا ہے پوڑی لائی فنوس لایا لا کے ٹور پیا ملنگاں نو پتہ سی وہ دا پرانا نام بڑا سی بدماش ہے یہ گل بعد چ سندا ہے پہلاں بندے دا کام کر دیندا ہے وہ ملنگ سائڈ تے ہو گئے بھی اینوں نہ چھیڑیا جے نہیں تے مار دے گا پرانا روپ سی وہ انہیں فنوس لایا تے لے کے چلا گیا انہیں جا کے بازار ویچیا ویچ کے اپنی ہانڈی روٹی دا نظام چلا لیا انہیں نہ ملنگا کی کیتا انہوں تے کچھ نہیں آکھیا اگلے دن جا کے نہ عدالت کیس کرتا بھی جناب وہ ساڑھے دربار تو ڈکیتی کر کے لے گئے عدالت نے بلا لیا اور جی جج دے سامنے ملنگ بھی کھڑے نے تے او پہلے بدماش سے ہون ولی اللہ وہ بھی لین چلا کے کھڑا جی ہاتھ بن کے جج نے پوچھا بھئی اے لا کے لیں کہ جی میں لا کے لیں کیوں لا کے لیں نہیں جی میں نے لوڑ سی میں لا لیں اے کوئی طریقہ تیرا لوڑ سی انہیں کہا جی گل سنو میں نے غربت بڑی سی فاقہ بڑا سی میں ایک دن بابا جی دی قبر تے آیا میں کہا بزرگوں کو میرے بارے سوچو کوئی میرا بھی خیال کرو میں نے رات خواب جو بزرگ ملے نے انہاں آکھیا بھئی فنوس اسی تینوں ہبا کرنے ہاں ویچ کے تے اپنی روزی روٹی دا کر لے میں آ کے لا لیا مینوں بزرگاں دا آرڈر سی میں لا کے ویچ کے اپنے بچیاں دے پیٹ پالن لگ گیا انہاں نوں کوئی میرے تے ترا دے مینوں ڈر ہے کہ بزرگاں والوں اجازت ملی ہے جج تھوڑی دیر نہ ساکت ہو گیا سوچ کے نا سر چکیا تے کہندا اوئے ملنگو یا عقیدہ بدل لو یا پھر صحیح کہندا جے یا عقیدہ بدل لو بھی بزرگ زندہ نہیں بزرگ سن دے بزرگ سنا دے جڑا مٹی تھلے آ جاوے وہ آندا جاندا سندا سناندا مردے نہیں پہ سن دے نہیں سن دے جاہل یار مردے نہیں سن دے بھویں لکھ پیا حکلا مار مردے لکھ حکلا مار لکھ آوازاں مار مردے نہیں سن یا تے عقیدہ بدل لو بھی یہ نہیں سن دے تے جے سن دے نے پھر صحیح کہندا بھائی انہوں نے آرڈر دیتا انہیں لا لیا تے یہاں عقیدہ بدل لو یا انہاں ساریاں ہستیاں دا انکار کر دیو دو ہی گلاں نے سدھیاں تے سادیاں تے صاف کہ انہاں نہیں مدد کیتی اے ایمان نہیں لیا اے انکار کر دیو تے مولوی نے پتہ ہے جے انہاں دا انکار کیتا تے میرا اسلام نال کوئی تعلق نہیں تے جے انکار نہیں کردا تے پھر عقیدہ تے بدلنا پئے گا اللہ سانو صحیح سچا سچا عقیدہ نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب